الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما قال النبي صلى الله عليه وسلم رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد۔ محبوب تیرے رب نے فیصلہ کر دیتا ہے کہ اودے تو سوا کسی ہور دی عبادت نہیں ہوئے گی، اور والدین دے نال حسن سلوک کرو، دونوں یا دونوں چو ایک جس ویلے بڑھاپے نو پہنچ جان، پھر انہاں نو اف بھی نہ کہنا، جھڑکنا بھی نہیں، اور نرم لہجے دے اندر گفتگو کرو، اور محبت دے نال اپنے ماں باپ واسطے اپنے بازو پھیلا دیو، اور انج دعا کی اللہ کو کرو کہ اے میرے پروردگار میرے ماں باپ تے مہربانی فرما، جس طرح کے مہربانی کر کے انہوں نے بچپن چ مینوں پالیا سی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندن کہ اللہ دی رضا، اللہ دی خوشنودی، اللہ دے خوش ہونا والد دی خوشی دے اندر ہے، اور اللہ دا ناراض ہونا والد دی ناراضگی دی وجہ دے نال ہے۔ اللہ فرماندے نے انہاں دا مقام تے یہ ہے کہ میں تیرا بڑا رب ہاں، تیرے چھوٹے رب نے، سبحان اللہ۔ اس واسطے اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا جڑی شے دا نام عبادت ہے، سبحان اللہ، قیام عبادت ہے، رکوع عبادت ہے، قعدہ عبادت ہے، سجدہ عبادت ہے، نظر نیاز منت عبادت ہے، حج عبادت ہے، عمرہ عبادت ہے، زکوٰۃ عبادت ہے، صدقہ عبادت ہے، سبحان اللہ العظیم۔ جیڑی شے دا نام عبادت ہے، فرمایا او تیری میری ذات تو سوا کسے نہیں ہو نہیں سکتی۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اگر غیراں دے چڑھاوے چڑھانا ہے، غیراں دیاں منتاں مندا ہے، سمجھ لا کہ تو رب دے نال وفاواں نہیں کیتیاں۔ جڑا رب دا بنے گا اوہی جڑا رب اکبر دا بنے گا اوہی رب اصغر دا بنے گا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والد دے نال اپنی والدہ دے نال حسن سلوک کرنا ہے۔ کی معنی حسن سلوک دا؟ جڑی انہاں نوں پسند شے ہووے، جڑا لباس پسند ہووے انہاں نوں پہنا، اور جڑے لوگاں نوں او پسند کر لین، جنہاں عزیزاں تے رشتہ داراں دے نال انہاں دیاں محبتاں مہربانیاں دوستاں دے نال نے، انہاں دے نال تو بھی اختیار کر۔ اور یاد رکھ اما یبلغن عندک الکبر احدہما، اے دونوں یا دونوں جو ایک جس ویلے بڑھاپے دی عمر نو پہنچ جائے۔ کیڑی عمر؟ جڑی بچیاں والی عمر ہے۔ صبح دا کھایا دوپہر نو یاد نہیں ہوندا، سویرے کی کھادا سی، بیماری نے گرا دیتا، بیماری نے مدہوش کر دیتا، بڑھاپے دیاں تکلیفاں نے آ کے پریشان کر دیتا۔ فرمایا کہ ہن انہاں دی زندگی دا پچھلا پیر تیرے بچپن دے نال ملدا جلدا ہے۔ اگر اے باتھ روم تک نہیں جا سکدے، اللہ اکبر،
کر، اگر اپنے ہتھاں دے نال کھانا نہیں کھا سکدے، اگر اپنے ہاتھ دے نال پانی نہیں پی سکدے، اگر چل کے ڈاکٹر تک دوائی واسطے نہیں جا سکدے، اسی کسی دی نیت تے شبہ نہیں کردے، تسی بھی نہ کریا کرو۔ حضور نے فرمایا ظن المومنین خیرا، ایمان والا جڑا ہے وہ دے متعلق اچھا گمان رکھیا کرو۔ ہر ویلے دی جڑی لیگ پولنگ ہے نا، بک بک جڑی ہے ختم کرو، ایمان والے دے متعلق اچھا گمان کرو۔ ٹی وی تے بیٹھ کے ایسی تیسی پھیرو، کرائے دے بندے رکھے ہوئے انہوں نے اے کیتا او کیتا۔ وہ پچھلے دے ساڑھے گوشت دی کھال لا کے چلے گئے، ساڑھے گوشت دی کی لا کے چلے گئے؟ کھال لا کے چلے گئے، کھال تو بغیر کر دیتا۔ اسی پڑھ لے ہندے سا بال کی کھال اتارنا، بال کی کھال اتارنا۔ لگتا اے جے کہ اج دا بجٹ انشاءاللہ جڑا وال ہے نا ساڈا ہن ایدی کھال لینی ایدی جیڑی انہوں نے نہیں لائی وہ اے لاؤن گے، ہن وال دی کھال لینی ہے اپنی۔ جب تک پاکستان دے حکمران سودی نظام چو نہیں نکلن گے اونی دیر اللہ اور اس دے رسول نال انہاں دی جنگ ہے، اور جب تک جنگ ہے انی دیر تنگ ہے۔ جتنی دیر جنگ ہے اتنی دیر کات ہے، جتنی دیر جنگ ہے اتنی دیر فاقہ ہے، جتنی دیر جنگ ہے اتنی دیر اودیاں رحمتاں دا نزول نہیں، بارشاں نہیں۔ میں اپنی 60 سال دی عمر پہلی دفعہ دیکھ رہے ہیں کہ اس ملک دے جنگلات نو گرمی دی وجہ نال اگ لگ رہی ہے، گلیشیئر پگھل رہے ہیں۔ یہ مطلب کی ہے کہ اللہ ناراض ہے، اچھی بولو اللہ ناراض ہے۔ اور اللہ دی ناراضگی صرف حکومت دے اعمال تو نہیں، ساڈے معاملات بھی اللہ نو ناراض کرنے والے نے۔ گھراں دے معاملات، والدین جدے دکھی نے اللہ وہ تو راضی نہیں۔ فرمایا محبوب انہاں نو سنا دے رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد، جیدہ والدین او دے تو راضی نے، فرشاں تے او دے تو عرشاں دا رب بھی راضی ہے، اور جیدے تو فرشاں تے والدین ناراض نے او دے تو عرشاں تے رب اکبر بھی ناراض ہے۔ سانو تو انہاں دی پرواہی کوئی نہیں۔ ہاں پیران بڑا بھجدے، پیران آ جڑے دو پیر کتب غوث ابدال تو ود رشتے اللہ نے اپنے نبی تو بعد عزت و احترام والے رشتے، ہر بندے نو رب نے دو پیر دیتے، ایک دا نام ماں ہے ایک دا نام باپ ہے۔ کاری شکیل نو محبت نال دیکھنا سواب پتہ نہیں ملتا ہے کہ نہیں ملتا، باپ نو محبت دی ایک نظر دیکھن دے نال مقبول حج دا ثواب اللہ عطا کر دے، صرف دیکھن دے نال۔ اے میں نہیں کہہ رہے، اللہ دے نبی نے فرمایا۔ ہمارے صاحب پریشانیاں بڑیاں، پیر صاحب بھی ہن برائلر کھا کھا کے تھکے ہوئے نے۔ وہ کہندے نے کالا ککڑ لایا، کالی قلم دوات نال تویز لکھاں گے، تویز یا کالا بکرا لایا یا خانقاہ بکرے دے پیسے جمع کرا دے، پھر دعا ہو جائے گی۔ کسی دے ٹھڈ چ کچھ جائے گا پھر ہی ٹھڈوں کچھ نکلے گا، پھر دعا ہو جائے گی۔ کھا لیو بغیر، لیو بغیر، کیوں بغیر؟ کوئی دعا تیرے واسطے نہیں کرتا۔ ماں دیاں آنتڑیاں بھکھیاں ہون، پیٹ پانی نہ ہوے، سارا دن جھڑکیا ہوے، پھر بھی کہہ دیے ربا پتر دیاں خیراں ہون۔
یہ ایسے رشتے نے جنہوں دعا دی درخواست نہیں کرنی پیندی، سبحان اللہ تے کہہ دے، جنہوں دعا دا کہنا نہیں پیندا آپ ہی ہاتھ اٹھا اٹھا کے دعاواں کر دیں۔ ماں دیا قدماں دے وچ جنت اے قرآن وچ آیا اے، او جے ماں راضی تے رب راضی، پاک نبی فرمایا اے۔ ماں پتر نو دودھ پلاندی سینے نال لگاندی اے، نال محبتاں منہ نو چمدی لوری دے کے سلاندی اے۔ کی کہندی اے؟ سو جا میرے سونے پترا، سبحان اللہ۔ تو میں کہہ رہے ہیں جاگو، وہ ماں ہے جڑی کہندی سو جا، میں کہنا جاگ کے بیٹھو۔ سو جا میرے سونے پترا، تو ہی او میرا سرمایا ہے، او جے ماں راضی تے رب راضی، پاک نبی فرمایا ہے، سبحان اللہ۔ او پتر جے کر باہر ہووے نیند نمانو آندی اے، ادھی راتی اٹھ اٹھ کے او بوئے ول نو جاندی اے، کہندی کی ربا پتر دیاں خیراں ہون، ماوارے بولو یار، کہ ربا پتر دیاں گونج بجائے، ربا پتر دیاں خیراں ہون، ربا پتر دیاں خیراں ہون، اجے او گھر نہ آیا اے، او جے ماں راضی تے رب راضی، پاک نبی